ياسين يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان العبد لیموت والداه او احدهما وانه لهما لعاق. حضرت انس فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ کوئی بندہ جس دے ماں باپ یا انہاں دے وچوں ایک فوت ہو جائے اور انہاں دا وہ نافرمان یعنی اپنے والدین دا نافرمان ہوئے فلا يزال يدعو لهما ويستغفر لهما حتى يكتبه الله بارا. فرمایا پھر وہ انہاں واسطے دعائے مغفرت کردا رہے دعائے بخشش کردا رہے اللہ تبارک و تعالی انہاں دے واسطے دعائے خیر کردا رہے حتیٰ کہ اللہ انہوں بھی نیک کار لکھ دے. اللہ تبارک و تعالی انہوں بھی نیک کار لکھ دے گا. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم کے غلاموں یاد رکھو کچھ حقوق اللہ نے اور کچھ حقوق العبد نے یعنی کچھ اللہ دے حقوق نے اور کچھ بندیاں دے حقوق نے لیکن کچھ ایسے نہیں جڑے اللہ دے بھی حقوق نے تے بندیاں دے بھی حقوق نے. جس طرح اے نافرمانی ہے والدین دی اے گناہ کبیرہ بھی ہے اللہ دی بھی ناراضگی ہے اور والدین دا حق بھی تلف ہوتا ہے. ماں باپ دی نافرمانی والدین دی بھی ناراضگی ہے اور اللہ اور رسول دی بھی ناراضگی ہے کیونکہ اللہ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ نے سب سے پہلے اپنی وحدانیت منن دا آکھیا ہے اور نال ہی فرمایا کہ والدین یعنی ماں تے باپ دے نال احسان کرنے یعنی نمازاں روزے زکاتاں حج جو بھی نیک اعمال نے نا او بعد وچ نے پہلے ایمان تو فوراً بعد خدمت والدین. اس حدیث مبارکہ دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اگر کسی شخص دے کسی بندے دے والدین دنیا فانی نو چھڈ گئے جد انہوں نے چھڈیا تے اس شخص دے اوتے ناراض سن فرمایا اس شخص نو چاہیدا ہے کہ انہاں دے مگر جتنا ہو سکے ایصال ثواب کرے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں لیکن ساڈا رواج یہی ہے کہ تیسرے دن کل کر چلے پھر 10واں کر دیتا یا بہتا جو اللہ ہے تو پھر نال 40واں بھی کر دیتا. دل کیتا تے پھر سال بعد کوئی چھوٹا موٹا ختم دلا لیا وہ یہ سوچ کے لوگ کیا کہیں گے یار ابے تو ایڈے تپے سن ابا مریا سال ہو گیا ختم ہی نہیں دلایا یہ سوچ دے ہوئے. نبی اکرم تاجدار انبیاء سسٹم دے غلاموں ٹھیک ہے ایصال ثواب بے فائدہ دیندا ہے اس کے اندر کوئی ممانعت نہیں میں اس چیز دا منکر نہیں ہوں لیکن حضور دے غلاموں صحیح ایصال ثواب یہ کہ بچہ نیکی دے راہ دے اوتے چلن لگ پوے 5 وقت ربنا اغفر لی پڑھے تاکہ اس باپ دی اس ماں دی قبر ٹھنڈی ہوے. آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والیو یہ ایصال ثواب سال دے وچ ایک واری ہے سالانہ ختم ہے لیکن ایک دن دے اندر کم از کم 15 واری تو بھی بولتا ہے جڑا پڑھے گا ربنا اغفر لی والدیا والمؤمنین یوم یقوم الحساب. حضور فرما رہے ہیں کہ اگر انہوں نے کوئی دل آزاری ہو گئی سی اللہ تبارک و تعالی اس چیز دے صدقے انہوں نے دل دے اندر بھی رحم پیدا فرما دے گا وہ بھی اپنے اس بچے کو معاف فرما دیں گے اور اللہ تبارک و تعالی بھی معاف فرما دے گا کیونکہ جب نماز پڑھے گا توبہ کرے گا توبہ دے نال کبیرہ گناہ ہمیشہ معاف ہو جاتے ہیں. سچے دل دے نال انسان توبہ کرے کہ خالق کی کائنات مالک اور السماوات کبیرہ گناہاں نو معاف فرما دیندا ہے. فادیازہ حضور دے غلام دنیا چند دیہڑیاں دی سارے جا رہے ہیں اپنے اپنے نمبر دے اوتے جس کا نمبر آ رہا ہے جس کا رزق پانی پورا ہو رہا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام سارے جا رہے ہیں لیکن اسی اپنے کندھیاں دے اوتے میتاں نوں بھی اٹھا کے سارا کچھ ویکھ کے نہ والدین دی فرمانبرداری نہ والدین دی نافرمانی چھڈیے اور نہ ہی ساڈا مسجد دی طرف رخ ہویا ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلام اسی طرح جس طرح پہلے اسی چل رہے سا بد زبانی فحشائی بد کلامی والدین دے نال اونچی آواز دے نال بولنا انہاں دی نافرمانیاں کرنا ککھ دی ساڈے اندر تبدیلی نہیں ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو یاد رکھو
اگر اللہ اور اس کے رسول نو ناراض کر کے دنیا چھڈی نا قبر بڑی اوکھی ہونی ہے. دنیا دے اندر اللہ اور اس کے رسول دی فرما برداری کر کے گئے پھر یاد رکھو قبر جنت دے باغاں دے وچوں باغ ہونی تے نافرمانی کر کے گئے تے پھر جہنم دے گڑیاں دے وچوں گڑا ہونا ہے. حضور دے غلامو دنیا والیاں نے جڑا مرضی پیار کرن والا ہے انہیں اتنا کچھ کرنا ہے, غسل دینا ہے, کفن پانا ہے, ٹویا کرنا ہے تے اوتے سلیپا پا کے مٹی پا کے آ جانا ہے. قبر دے اندر کس چیز نے کم آنے؟ نیک اعمال نے کم آنے. قبر دے اندر حضور دیا فرما برداریاں اللہ تبارک و تعالی دیا فرما برداریاں نے کم آنا ہے. باقی سارے نے اتوں جڑا سب تو زیادہ پیار کرن والا تے وہی آدھے کئی مینوں دیو میں مٹی پا لواں. اکادی صدا تو استاد دے خدا کو یاد رکھو یہی کچھ زندگی یہی کچھ دنیا دا پیار ہے. جڑا آتا سی یار تیرے بغیر تے میرا جٹ بھی نہیں لگدا وہی آندے کہ یار مینوں دیو میں بھی 2-4 باری پا لواں مٹی یہ آخری باری پا رہے ہیں. اکادی صدا تو استاد دے خدا کتنے گئے پہ تعلقات کتنے گیا سب کچھ. حضور دے خدا فادیازہ اے دنیا چند دن دی ہے اس کے اندر جتنا ہو سکے اللہ دی عبادت کرو اور والدین دی فرما برداری کرو. اج دے درس کا خلاصہ یہی ہے کہ جتنا ہو سکے اللہ دی فرما برداری کرو اور اپنے ماں باپ دی خدمت کرو. دعائے اللہ تعالی اور مینوں اسی سارے دنیا دے اندر رہندے ہویاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے. ما علینا الا البلاغ.